من الشيطان الرجيم. سبحان اللہ. بسم الله الرحمن الرحيم. اللہ اللہ. سبحان اللہ. وأما بنعمة ربك فحدث. آمنت بالله صدق الله مولانا العظيم. قال الله تعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وسلم علیک وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. ازل تو چین دیر نہ تھے سادہ ابد بھی ہوں دیر نہ رہسی نسے درد وقت دی تلخیاں تو بھاویں تھپ رہسی یا چھاڑا ساڈے من دی کول کس پئی بھاویں کاویں دی کا رہسی صحابت وچ رحمت جے تئی ہے سادے لب تے سیدا نارا. سبحان اللہ. سبحان اللہ. کیڑا نام او نا ہے جگو گھن دے ہوئی ہاں ٹھرتے یخ تھی دے ادھر آب کنے کب کفر دے کائنات دا شرک مسخ تھی ایند نظر چھلا کے بخار وچ تاں روشن شہر بلخ تھی ایند ارشد اگل کے چو پھوگے آسمان تے چاندر طرف. اللہ اللہ. سبحان اللہ. سبحان اللہ. یا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الاحوال المقتحم. حمد و ثنا صلاۃ و سلام تو بعد معزز اور محترم حضرات گرامی، حضور دے عشاق، حضور دے دیوانے، اللہ رب العزت میں گناہگار سمیت سب دی حاضری قبول فرماوے. میرے سجن میرے کرم فرما انتہائی مشفق و مہربان وڈے بیرامہ دی طرح سر تے ہاتھ رکھن والے، یقین فرماؤ اللہ نے صورت و سیرت سونی عطا فرمائیے. برادرم حاجی محمد اسلم صاحب اور
برادرم حاجی محمد اکرم صاحب، اللہ کریم انہاں میرے بھراواں کو مزید سونی آواز دے اندر برکتاں عطا فرماوے، آمین آمین علم و عمل دے اندر مزید برکتاں عطا فرماوے۔ نالی تشریف پر برادرم محمد مزمل مصطفیٰ صاحب جڑے کہ محفل دے روح رواں ہیں چلائی پین، اللہ کریم انہاں دے علم و فضل دے اندر بھی برکتاں عطا فرماوے۔ ہو سکتے جو کوئی سجن آکھن آپس مطلب جی میں حضور دے ثنا خان ہوندن یا خطیب ہوندن ایک بے کو پھرا بس سٹے جانتے آدھے حسن، یقین فرمیسو ممبر رسول تے بیٹھا انہ دے بابا جان کی بلا انہ دا نا کیتے بغیر میں گفتگو دا آغاز نہ کرے ساں، اللہ انہ دے درجات بلند فرماوے۔ حاجی دوست محمد ہاشمی علیہ الرحمہ ونبر اللہ مرقدہ، یقین فرمیسو پتر دی طرف پیار لینے ہیں، اللہ پاک انہ دے درجات بلند فرماوے۔ اور بھائی نظر حسین کلاسرہ صاحب جڑے کہ آپ ہی حضور دے ثنا خان ہیں، انہوں نے بابا جی قبلہ دی کل خانی دی محفل دے وچ چند جملے سنے تے اون محبت ہن تے انہوں نے والحکم کیتا میرے بھراواں کو تے میں تمہارے سامنے موجود ہاں سبحان اللہ تے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلامو، یقین فرمیسو اساڈا پیار اساڈیاں محبتاں بھراواں والیاں دعا فرمیسو تے اللہ کریم صدقہ حضور دی زلف باللیل دا یہ ساڈیاں محبتاں قائم و دائم فرماوے۔ آمین آمین جتنی بھی احباب تشریف ہیں نہ دور و نزدیک تو اللہ قدم قدم تے نیکیاں عطا فرماوے۔ مبارکباد دے مستحقن جنہاں نے سونی محفل سجائی ہے، ماہر محمد جاوید کلاسرہ صاحب، ماہر غلام حسین صاحب اور محترم جناب ماہر سعید احمد صاحب، حاجی احمد بخش، حاجی عبدالمجید اور برادرم نظر حسین کلاسرہ صاحب، ایک کلاسرہ صاحبان نے اس سونی محفل حضور دی سجائیے۔ یقین فرمیسو دیہات دے علاقے دے وچ عظیم الشان محفل دے کے دل ٹھر پہ۔ سبحان اللہ سبحان اللہ اللہ سلامتی عطا فرماوے سارے مرتضی ساؤنڈ والے احباب کو لیا والے۔ میں گڈی دے وچ انہاں بھراواں کو آکھے میں کہ ابا جی دی کل خانی تے جڑے ساؤنڈ والے ہن ڈاڈے چنگے ہن، فرمایا نے اوے ہی تھائی حسن، اللہ انہاں کو بھی اس طرح برکت عطا فرماوے۔ آمین آمین اور توجہ فرماؤ تے بات دا آغاز کرو۔ سبحان اللہ سارے نبی تو پہلے جتنے بھی نبی آئے سارے نبی شان والے، سارے نبی عظمتہ والے، 1,93,999 کیا ارشاد فرمائے؟ تیرے میرے نبی دی عظمت شان ہے، سن قرآن میرے پاک رب نے کیا فرمائے؟ فرمایا لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ سبحان اللہ فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ پاک رب نے فرمایا میرا محبوب تے میرا یار تہاڈے وچوں تے تہاڈے وچ ہے۔ سبحان اللہ۔ امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرمائی تھا دو قرآتیں ہیں، ایک قرآت من انفسکم، دوسری قرآت من انفاسکم۔ من انفسکم دا مطلب ہے میرا پاک رب فرمانا اے چاہندے جو میرا محبوب تھا میرا یار تہاڈے وچوں تے تہاڈے وچ اے بات ختم۔
من انفاسکم دا مطلب ہے میرا پاک رب فرمانا ہے چاہتے جو میرا محبوب تے میرا یار تہاڈے وچوں تے تہاڈے وچ تو ضرور آئے پر تہاڈے ورگا نہیں اللہ گل میں تھی کیوں نہ کہ جڑا جو نبی دے دیوانے دی بات کیتی ہے کیوں نہ پڑھ جڑا کیوں نہ کہ جڑا تے جگ تے سبحان اللہ جگ تے نشانی کوئی آمنہ تے لال دا جگ تے نشانی کوئی جگ تے نشانی کوئی آمنہ دے لال دا جگ تے نشانی کوئی آمنہ دے لال دا جگ تے نشانی کوئی آمنہ دے لال دا ہویا نہ ہونا سوئی سونا تیرے نال دا ہویا نہ ہونا کوئی سونا تیرے نال دا جگ تے نشانی کوئی آمنہ دے لال دا جگ تے نشانی کوئی آمنہ دے لال دا ہویا نہ ہونا کوئی سونا تیرے نال دا جگ تے نشانی کوئی آمنہ دے لال دا اللہ نے اپنے محبوب کو رحمت والے نبی دی پاک ذات کو اس کائنات دے اندر بھیجیا ہے پوری کائنات واسطے حضور کیونکہ حضور نے فرمایا نا الحمدللہ الذی ارسلنی رحمت للعالمین اور اللہ پاک نے قرآن کریم دے اندر سونے نبی دی پاک ذات کو مخاطب ٹھیک ہے کیا فرمایا سن شکر سبحان اللہ جڑا تھکا بیٹھا ہے او سبحان اللہ ہولی رکھے جڑا تکڑا بیٹھا ہے ذرا اونچیاں سے سبحان اللہ سبحان اللہ جنا ہاتھ پھرتا ہوئے قرآن سبحان اللہ میرے پاک رب نے قرآن دے اندر کیا ارشاد فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ بلاء لقوم عابدين وما أرسلناك إلا رحمة للعالمين سبحان اللہ سبحان اللہ جگت نشانی کوئی آمنہ دے لال دا جگت نشانی کوئی آمنہ دے لال دا جگ تے نشانی کوئی آمنہ دے لال دا جگ تے نشانی کوئی آمنہ دے لال دا ہویا نہ ہونا کوئی سونا تیرے نال دا ہویا ہے نہ ہونا کوئی سونا تیرے نال دا جگ تے نشانی کوئی آمنہ دے لال دا جگ تے نشانی کوئی آمنہ دے لال دا شان محبوب دیا رب نے بدھایا ہے زلفوں کے چہرے دیا خشم بچھایا ہے زلفوں کے چہرے دیا خشم بچھایا ہے زلفوں کے چہرے دیا خشم بچھایا ہے رتبہ بلند دیکھو صاحب کمال رتبہ بلند رکھو صاحب کمال دا رتبہ بلند رکھو صاحب کمال دا جگ تے نشانی کوئی آمنہ دے لال دا جگ تے نشانی کوئی آمنہ دے لال دا سبحان اللہ سبحان رحمت والے نبی پوری کائنات واسطے حضور رحمت بن کے تو سجامن دے بعد سونے محمد کریم دی پاک ذات توجہ ہے 1,23,999 یکم بیش انبیاء کرام علیہ الصلوۃ والسلام دی تشریف آوری تھی سارے انتظامات مکمل تھے بل اللہ کریم نے اپنے محبوب کو فرمایا محبوبہ ختم نبوت پاک پاک جلوہ کرے فرما چھوڑو سبحان اللہ
حضور کی تشریف آوری تھی گئی ہے، میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دی جلوہ کری ہو گئی ہے۔ سر کیا قدر سبحان اللہ۔ پہلے قرآن سنو تو ول اگلی بات میں کرے سو قرآن۔ اللہ کا رشتہ برکت عطا فرماوے۔ میرے پاک رب نے رحمت والے نبی کو کیڑا تاج پوا کے بھیجیا، فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بكل شيء عليما۔ سبحان اللہ سبحان اللہ۔ بل میں تھینک یو نہ کرنا وقت دیتا من کے اندر گنجائش نہیں ہی واسطے برادر محترم نے ایک حکم بھی ارشاد فرمائے عطا فرمائے نے میں آپ کو گوشوار کرنا چاہتا کہ ہر شخص خدا نے بڑائی سوئے مدنی دواس میں، ہر شخص خدا نے بڑائی سونے مدنی دے واسطے، ہر شخص خدا نے بڑائی سونے مدنی دے واسطے، جگ دکھے رچائی سونے مدنی دے واسطے، جگ دکھے رچائی سونے مدنی دے واسطے۔ رب فرمایا موسیٰ تائی تینوں کی کراوڑی ناہی، رب فرمایا موسیٰ تائی تینوں کی کراوڑی ناہی، ایک بس میں لکائی سونے مدنی دے واسطے، ایک بس میں لکائی سونے مدنی دے واسطے، جگ دکھے رچائی سونے مدنی دے واسطے، جگ دکھے رچائی سونے مدنی دے واسطے، ہر شخص خدا نے بڑائی سونے مدنی دے واسطے، ہر جایوں پہ قدم نبی دا، لہو کرسی پہ کلام نبی دا، لہو کرسی پہ کلام نبی دا، جنت بھی رب نے سجائی سونے مدنی دے واسطے، جنت بھی رب نے سجائی سونے مدنی دے واسطے، جنت بھی رب میں سجائی سونے مدنی دے واسطے، ہر شخص خدا نے بڑائی سونے مدنی دے واسطے، حکم اونا دے ہر تھان چلے دے، آج بھی اونا دے دیوے پہ بل دے، پتہ ہے جو دیوے کہنے بل دے پہ ایوے نہ تھر پہ آکھو رسمان کہ نہ دیا قبرہ دے نشانی میں تو گئے توجہ ہے، اور جلے تو آئی نہیں منگانے نے انہیں دیا قبرہ دے نشان کے تھوڑا سن، انہیں دیا قبرہ دے نشانی میں تو گئے، اللہ دی قسم سادے دی سادے جیرے بھی ٹر گئے، انہیں دیا قبرہ دے نشان بھی ہیں اور سادے دیا اللہ دی قسم 24 گھنٹے قبرہ آباد جو ہے سینا میرے داتا علی حجویری تے مزار تے لگے بنے 24 گھنٹے قرآن پہ پڑھی لائے، پیر مہر علی شاہ دے مزار تے بنے 24 گھنٹے قرآن پڑھی لائے نظر آسی، پیر شیواج لجپال دے دربار تے بنے 24 گھنٹے قرآن پہ پڑھی لائے، پیر بارو کریم دے مزار تے بیسو ہر وقت قرآن دی تلاوت دی آواز ہوسی، ہر جایوں قدم نبی دا، لہو کرسی پہ کلام نبی دا، جنت سبحان اللہ، رب نے سجائی سونے مدنی دے واسطے، حکم اولا دے ہر تا چل دے
سونے مدنی دے واسطے ہر سجنا نے لٹائیے سونے مدنی دے واسطے ہر سجنا نے لٹائیے سونے مدنی دے واسطے جگ دی کھیل چاہیے سونے مدنی دے واسطے توجہ ہوے تو شعر